بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. حضرات محترم، انشاءاللہ الرحمن تھوڑی ہی دیر تو بعد خطیب پاکستان حضرت شیر پنجاب حفظہ اللہ تعالیٰ دا خطاب اسی سارے مل کے سنا گے اللہ کی توفیق و رحمت دے نال. بڑی خوشی دی بات ہے کہ ساڈے کول تشریف لے کے آئے. مختصر وقت دے اندر میں جڑیاں دو چار باتاں تساں احباب دے گوشو گزار کرنی چاہ رہے ہیں. وہ یہی نے کہ میں بھی اور تسی بھی اسی سارے جتنی بھی ہو سکے کوشش کریے کہ ساڈے پروردگار دے نال، ساڈے خالق اور مالک دے نال رابطہ اور تعلق اچھا ہو جائے، مضبوط ہو جائے. دنیا اور آخرت دی کامیابی اور دنیا اور آخرت دے اندر ساڈی نجات اور بچت صرف ایسے دے اندر ہے کہ اسی اللہ ذوالجلال دے نال اپنی دوستی نو پکیاں کریے. ایک عام ساڈے معاشرے دے اندر سیانے دی یہ بات مشہور ہے کہ جس بندے دی دو بیڑیاں چ لت ہوئے نا وہ کدی پار نہیں جا سکتا. اور ایک عام مقولہ مشہور ہے کہ کبا چلا ہنس کی چال اپنی بھی بھول گیا. اور علامہ اقبال نے رحمت اللہ تعالیٰ نے ایک شعر پڑھا. اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا. تو میرے بھائیوں، کوئی بھی مسلمان وہ جتنا مرضی بڑا گنہگار ہوئے، کمزور تو کمزور ایمان والا ہوئے، وہ کم از کم یہ تصور تو نہیں کر سکتا کہ وہ اسلام نو چھڑ کے کوئی اور مذہب اختیار کر لے. مرنو مر جائے گا، لیکن ایسی کوئی سوچ اور ایسی کوئی بات اپنے قریب بھی نہیں انہوں آن دے گا. کیا کوئی مسلمان ایسی بات سوچ سکتا ہے؟ نہیں سوچ سکتا نا. اگر نہیں سوچ سکتے، اسی سوچ بھی نہیں سکتے کہ کسی اور مذہب دے اندر اسی چلے جائیے. اللہ سانو کروڑ دفعہ محفوظ فرمائے ایسی بات سوچن تو بھی. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. حضرات، کوئی مسلمان صلی اللہ علیہ وآلہ وسلم سوچ بھی نہیں سکتا. تے اگر اسی اس بات کو سوچ بھی نہیں سکتے، اسی مسلمان ہی رہنا چاہنے ہیں اور مسلمان ہی مرنا چاہنے ہیں، تو پھر اسی پکے مسلمان کیوں نہیں بنتے؟ پھر اسی صرف مسلمان بن کے ہی کیوں نہیں زندہ رہندے؟ پھر اسی جڑے وعدے وعید کیتے نے اور جس وجہ تو اسی مسلمان بڑے ہیں، اس پروردگار دے نال اپنے تعلق نو مضبوط کیوں نہیں کردے؟ کیڑی شے رکاوٹ بن گئی کہ اسی مسلمان بھی ہاں اور ساڈا تعلق بھی ساڈے رب دے نال اتنا ٹوٹیا
اور اسی اننے دور جا چکے ہیں کہ سانی اسی اجنبی بن گئے ہیں دنیا دے اندر، اجنبی لوگ بن گئے ہیں۔ جویں کوئی بندہ اجنبی کسی علاقے دے اندر آ جاندہ ہے، نہ او دا علاقہ ہوئے نہ او دی کوئی جان پہچان ہوئے، وہ محسوس کرے کہ میں پتہ نہیں کتھے آ گیا۔ تو میرے بھائیوں آئیے میں اس بات دی طرف توجہ دلانی چاہ رہے ہیں اور دعوت پیش کرنی چاہ رہے ہیں۔ آج جی مولانا ناظم حقانی صاحب دی ہمشیرہ دی دا نکاح سی 499 چک دے اندر حضرت شیر پنجاب حفظہ اللہ تعالیٰ نے شفقت فرمائی اور تشریف لے کے آئے اور نکاح پڑھایا۔ تسی جان دے ہو نکاح دے موقع تے بھی قرآن پاک دیاں 3 آیات دی تلاوت کیتی جاندی ہے۔ وہ کیڑی آیتاں نے؟ ذرا اللہ ذوالجلال دے قرآن کو توجہ دے نال سنو۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ کہہ دیو سبحان اللہ۔ یہ بات تھوڑی جی کھولو ہاں۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں دوسرے مقام تے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ مالک کائنات دے قرآن دا تیسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ نکاح دے موقع تے جڑیاں ایتاں پڑھیاں جا رہی ہیں انہاں دے اندر ذکر ہے کہ اللہ کو ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ، اللہ ذوالجلال دے کو ڈر جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ مینوں یہ دسو کہ جتنی دیر تک اللہ ذوالجلال دی حاکمیت اس مالک کائنات دی پوری کائنات دے اندر حکومت اور اللہ ذوالجلال دے اختیارات انہاں دی اہمیت ہی ساڑے دل دے اندر نہیں ہوئے گی، اسی کیویں ڈراں گے؟ اللہ ذوالجلال دے کولوں ڈراں گے کس طرح؟ اج تسی دیکھو نا ایک بندہ مسلمان بندہ ہے بھی مسلمان ہے بھی نمازی اور ہے بھی کلمہ گو اور جناب بڑا نیک آدمی ہے، لیکن ایس ایچ او کولوں ڈردا ہے، تھانے دار کولوں ڈردا ہے، جج کولوں ڈردا ہے، حکمران دے کولوں ڈردا ہے، ایک عام پولیس والے کولوں ڈردا ہے، لیکن اللہ ذوالجلال دے کولوں نہیں ڈردا، پروردگار عالم دے کولوں نہیں ڈردا۔ اللہ اکبر کبیرہ۔ آج جی سانو فضیلت الشیخ حضرت مولانا محمد بلال اشرف آدمی صاحب حفظہ اللہ تعالیٰ نے کتاب تحفے دے اندر پیش کی تھی ہے، ایک مینو اور ایک حضرت شیر پنجاب نو، تو شیر پنجاب پڑھن لگ پہ او دے اندر قول لکھیا ہے غالباً حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی طرف منصوب ہے۔ آپ فرماندے نے کہ گناہ جڑا ہے نا گناہ انہوں چھوٹا سمجھ کے نہ کرو، گناہ انہوں چھوٹا سمجھ کے اس گناہ دا ارتکاب نہ کرو، اے سوچیا کرو کہ جس مالک دی نافرمانی کر رہے ہو وہ ذات کتنی بڑی ہے، وہ ذات کتنی بڑی ہے جدی نافرمانی کیتی جا رہی ہے۔ تو جتنی دیر تک یہ تصور نہیں آئے گا پروردگار عالم اللہ ذوالجلال دی طاقت، اللہ ذوالجلال دے اختیارات، اللہ اکبر۔ شیخ سعید الفت رحمت اللہ علیہ دی زبان دے اندر نہ کریان نے کپڑے دی تیری دکانے، کسے پاسے تیرا نہ آنے نہ جانے، نہ ناکوں کے دفتر تو جانے سویرے، نہ ملا دکانہ نہ کارخانے نے تیرے، تو نیندر دی نعمت بھی آپے بنائی، پر تینوں تے اج توڑی ہونگی نہیں آئی، نہ پوکھ نہ تے نہ نیندر دا پیدا سوالے، خدا دی قسم تیرے والی کمالے۔ پروردگار عالم جی اور ساڑھے ایتھے گڈیاں ٹیپندیاں نے، کتے بچ گڈیاں نے، گڈیاں بجدیاں رہندیاں نے، اوے کتے کنہ
دے وچ پیندیاں نے آوازاں بندے مار دیتے ہوائی جہازاں کتے غرق سمندراں دے وچ نے بحری بیڑے کتے کشتیاں لیندیاں نے تھپیڑے لیکن میرے پروردگار جی کتنا اعلیٰ عرفہ تیرا نظام ہے کتنا پکا پیڑا اے سارا انتظام ہے او کدوں دا تو چن تے سورج نو بنایا کدی نہیں کوئی آپس دے اندر ٹکرایا تے کروڑاں دی تعداد اندر نے تارے وہ بھی نہیں آپس دے وچ گھڑ دے بیچارے پہاڑاں دے ٹھوکے تو زمین تے نکلے وہ بھی کدی اپنی تھاواں تو نہ ہلے کہہ دو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ مصطفیٰ حضرت مصطفیٰ مولانا حبیب الرحمن ضیاء صاحب حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر اللہ جلال دی ذات مالک کائنات کتنی بڑی ذات ہے نادان بندیا ایویں نہیں کریدا اوے نادان بندیا ایویں نہیں کریدا غیراں دے در تے سر نہیں جھکیدا اوے نادان بندیا ایویں نہیں کریدا غیراں دے در تے سر نہیں جھکیدا اوے نادان بندیا در اس خدا دا در اس الہ دا ہر در تو اعلیٰ فرما گیا ہے سونا کملی والا اوے عربی میٹھے دا او عربی میٹھے دا اوے عربی میٹھے دا دل نہیں دکھی دا اوے عربی میٹھے دا جی دل نہیں دکھی دا غیراں دے در تے سر نہیں جھکی دا اوے نادان بندیا مک گئی حیاتی رب نہ منائیو مک گئی حیاتی رب نہ منائیو ہرس و حوث وچ زندگی مکایو دنیا ہے فانی او دنیا ہے فانی اے دنیا ہے فانی دل نہیں لگیدا غیراں دے در تے سر نہیں جھکیدا اوے نادان بندیا اس پروردگار عالم دی طاقت دا جب تک اندازہ نہیں ہوئے گا اللہ اکبر تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اتنی دیر تک بندہ کیویں اللہ ذو جلال دے کولوں ڈرے گا تو بات میں رد کرنی جا رہے ہیں کہ موقع شادی دا ہے موقع خوشی دا ہے لیکن ایتاں پڑھیاں جا رہی ہیں ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ اللہ اکبر کبیرہ دیکھ لو پروردگار عالم رب العالمین جڑا انسان نو بڑھان والا انسان دا خالق اور مالک انسان دی فطرت نو سمجھنے والا اس رب نو پتہ ہے کہ انہوں جدوں تھوڑی جی خوشی مل جائے نا بیمار ہو جائے تو پھر چٹا بھیجدا ہے مولانا صاحب میرے واسطے دعا کرے جے حاجی صاحب میرے واسطے دعا کرے جے کوئی عمرے تے جا رہا ہے کہندا جی میرے واسطے دعا کرے جے میں اج تو بعد کوئی گناہ نہیں کردا اج تو بعد اپنے رب نو راضی کراں گا جدوں اللہ پاک صحت عطا فرما دیندے نے پھر جناب کیڑی مسجد اور کیڑیاں دعاواں پھر کہندا جی ٹائم ہی کوئی نہیں مولوی پھر کہندا مولوی جی دعا اے کرے بھی اللہ پاک مینوں ٹائم دے دوے حضرات ذرا توجہ کرنا میری بات انسان دی فطرت ہے خوشی دے موقع تے اللہ ذو جلال نو یاد کرنے دی وہ حالت اور کیفیت نہیں ہوندی جڑی غمی دے موقع دے اوپر ہوندی ہے اس واسطے اللہ ذو جلال اس بات کا اظہار فرما رہے ہیں مالک یاد دلانا چاہ رہے ہیں او میرے بندیا ویکھی دھیان کری اے خوشی میں تینوں عطا کیتی ہے اے خوشی دے دن میں تینوں دکھائے نے خوشی دے اندر آ کے اے نہ کمی کے مولوی جی کوئی گل نہیں اے کیڑا دن روز آونے نے کر لین دے منڈیاں نوں جو کچھ کردے نے نا او میرے بندیا اے خوشیاں جیڑیاں نے اے خوشیاں ہمیشہ رہن والیاں نہیں پروردگار خوشیاں نوں غمیاں دے اندر بھی بدل سکدا ہے کامیاب لوگ کون نے کامیاب قوم نے
جڑے جناب وقت نو سانپ جاندے نے وقت نو سنبھال لیندے نے خوشی دے موقع تے بھی اپنے رب دے نالوں تعلق نو نہیں توڑ دے اللہ ذو الجلال دے نالوں تعلق نو مضبوط رکھ دے نے اور سرکار مدینہ نے کی فرمایا ذرا توجہ کرنا آپ نے فرمایا من کان للہ کان اللہ لہو جڑا اللہ ذو الجلال دا ہو جائے پروردگار عالم او دے ہو جاندے نے او جڑا رب العالمین دا بن جائے اللہ ذو الجلال او دے بن جاندے نے او ہمت پورے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی ذرا سوچیا کرو اس بات نو کہ جدا اللہ بن جائے جدا اللہ بن جائے یعنی جنوں اللہ اپنا بنا لوے اللہ اکبر کبیرہ انہوں پھر ہور کسی شے دی کی لوڑ ہے نہ انہوں کوئی تھوڑ ہے نہ انہوں کوئی لوڑ ہے اللہ اکبر کسی قسم دی پریشانی نہیں ڈرن دی ضرورت نہیں ہر شے اللہ نے دے دی تھی جنہوں رب مل گیا انہوں سارا جگ مل گیا جنہوں رحمان مل گیا انہوں سارا جہان مل گیا اللہ اکبر کبیرہ اس واسطے آؤ آج دیکھ لو گلیاں محلیاں دے اندر رب دی نافرمانی اللہ اکبر کتے جناب تو انہوں اوریانی اور فحاشی اپنے عروج تے نظر آئے گی کتے اولاداں جناب اپنے والدین دیا نافرمان نظر آن گیا کتے کھانے دے اندر چیزاں دے اندر ملاوٹاں دو نمبریاں توکھے فراڈ بندے گلاں دے پکے نہیں رہے امانتاں دے اندر خیانت وعدہ خلافیاں ہر برائی اپنے عروج تے جاندی نظر آ رہی ہے آ جاؤ واپس آ جاؤ اپنے رب دی طرف آ جاؤ اللہ اکبر کبیرہ وہ ساری دنیا تے نس کے دیکھ لو اللہ دی قسم ہے ذلت ہی ذلت ہے بربادی ہی بربادی ہے اللہ اکبر کبیرہ وہ تسی دیکھے ہیں نہیں اجے پچھلے دنوں دے اندر ملک پاکستان دے وچ ایک بہت بڑی ہاؤسنگ سکیم دا مالک ارباں پتی بندہ جس وقت جناب بڑیاں ہاؤسنگ سکیماں چلان والا جس وقت وہ فوت ہو گیا ہے وہ دے جنازے تے لوگاں نے احتجاج کیتا ہے کہ انہیں جناب ساڑھے پیسے دینے سن حق مارے اسی وہ کون واپس دوے گا اللہ اکبر وہ کی فیدہ ہویا اتنی دنیا نو اکٹھیاں کرندہ کہ جنازے دے اوپر آج لوگ دعاواں کرن دی بجائے احتجاج کر رہے نے دے نعرے لگا رہے نے اللہ اکبر اللہ محفوظ فرمائے حضرات رات توجہ کرنا مقروض بندے دی نماز جنازہ آمینہ دلال نے نہیں پڑھائی کائنات دے امام نے فرمایا شہید دا ہر گناہ معاف شہید دا خون دا قطرہ زمین دے اوپر بات دے اندر گرد آئے اللہ ذو جلالہ دے گناہوں پہلے معاف کر دیں دے لیکن شہید بھی اگر مقروض ہوئے گا قرض ادا کرنے تو بغیر وہ دی نجات نہیں ہوئے گی چھٹکارا نہیں ہوئے گا اس واسطے سرکار مدینہ نے فرمایا جڑا بندہ فوت ہو جائے وہ دی وراثت نو تقسیم کرنے تو پہلے وہ دا قرض ادا کیتا جائے اس تو بعد وراثت نو تقسیم کیتا جائے گا تو بات میں رد کرنی چاہ رہے ہیں کہ کئی لوگ دنیا نہیں بندی بندے دی بندے جانی دنیا دا اللہ اکبر کبیرہ کدی دیکھیا کرو جتنی دوڑ دنیا اگے جا رہی ہے وہ میرے پیارے مسلمان کتنے میں یاد آئی امام الانبیاء جناب محمد الرسول اللہ اونچی کہ وہ صلی اللہ ہو درود پاک پڑھو مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم لیٹے نے جس پیغمبر دا تسی اور میں کلمہ پڑھیا ہو پیغمبر لیٹے نے کمرے دے اندر حجرے دے اندر تے نبی دا یار پیغمبر دا امتی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے امام نو ملن واسطے آئے ملاقات کرنے واسطے آئے تے میرے پیغمبر کس حالت دے اندر لیٹے نے چمڑا بچھایا تھلے چمڑا بچھایا ہویا ہے کونین دا تاجدار اللہ دا حبیب پیغمبر ساری مخلوقات دے وچوں سب تو زیادہ افضل اور اللہ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اللہ ہمارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لیٹے نے وہ جناب عمر آئے آمینہ دا لال اٹھ کے بیٹھائے کہ آپ دی پشت مبارک تے اس چٹائی دے نشان بڑھ گئے اللہ اکبر عمر دیا جس وقت نظرہ بھئیاں نے عمر دے قدم اوتھے ہی جم گئے اوتھے
ہی عمر رک گیا کہ کمرے دی طرف نظر دوڑا کے دیکھے آئے ایک جگہ تے تھوڑے جے پتے لٹک رہے ہیں چمڑا رنگن والے ایک جگہ تے پانی دا مشکیدہ لٹک رہا ہے ایک دو چیزاں اور نے میرے پیغمبر دا صحابی جرنیل قسم دا صحابی پہلوان قسم دا صحابی بڑے مضبوط اصحاب دا مالک صحابی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عمر دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے عمر رون لگ پیا اللہ اکبر آمینہ دے لال نے اپنے صحابی نو روندیاں دیکھیا میرا پیغمبر بے قرار ہو گیا کیوں نہ ہوندا نبی بے قرار کیوں نہ ہوندے عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر مومنو کنڈا تواڈے پیر وچ چوبدا ہے کنڈا تواڈے پیر وچ چوبدا ہے صدقے جاواں او دی درد ساڈا پیغمبر اپنے دل وچ محسوس کردا ہے کتنا عظیم پیغمبر کتنا عظیم رہبر اور رہنما ہے اللہ اکبر کبیرہ ایتھے تے لوگاں نے جلوس بھی کڈنے اور نا تے پہلے اپنے واسطے بولٹ پروف کیبن بنواندے نے کنٹینر اس تو بعد باہر نکلدے نے دنیا روندی رہے دنیا مردی رہے سڑکاں تے اوہ جناب انہاں نوں منن والے بے وقوف پرلے درجے دے انہاں دے نعرے مارن والے اور آپس دے اندر لڑائیاں کرن والے حضرات ذرا توجہ کریا کرو اور ادھر دیکھ لو جس پیغمبر دا سی کلمہ پڑھیا او دے نالوں اعلیٰ کون ہو سکدا ہے اس پیغمبر نالوں زیادہ عظمت والا کون ہو سکدا ہے اللہ اکبر کبیرہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سارے نہیں بول دے ایک باری اونچی کہہ دے ہو اللہ اس طرح نہ کرو بیکھو ایک ہاتھ چوکے کا وہ سبحان اللہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگہ اندر سو رب دی جگہ اندر اونا عزتاں پائیاں نے سو رب دی جگہ اندر اونا عزتاں پائیاں نے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے اللہ اکبر کبیرہ جڑے آ بیٹھے نیولا بیٹھے سارے جہان نو کھل کھلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے وہ کملی والے تو فدا بیٹھے روم حبش شام ایران چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے حبیب اونا ہور کی لینے خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے اللہ اکبر اور جنہاں نو آمنہ دا لال مل گیا انہاں نو ہور کی چاہیے دائے بات بیرد کرنی چاہ رہے ہیں کہ سرکار مدینہ نبی پاک علیہ السلام رون لگ نبی پاک علیہ السلام نے رون دے عمر نو دیکھیا او میرے پیارے عمر او میرے پیارے عمر اللہ اکبر کبیرہ او میرے عمر تو کیوں رون لگ پہ آئے کی گل بن گئی کی معاملہ تیرے نال پیش آ گیا کیڑی بات نے تینوں رون تے مجبور کر دیتا ہے اوے میرے عمر تو کیوں روئے کیوں تیری آنکھاں دے وچوں آنسو جاری ہو گئے تے نبی دا یار نبی دا غلام نبی دا امتی رو کے کہن لگیا اے اللہ دے نبی جی تسی آپ ہی فرماؤ نا تسی آپ ہی میں دسو ایک پاسے میں دیکھنا کیسر و کسرا دے حکمران کتنے بڑے بڑے محلات دے اندر رہن والے اور ریشم دے بستریاں دے اوپر سون والے اللہ کو جلال دیاں نعمتاں نو استعمال کرن کتنی ٹھاٹھ والی زندگی گزار رہے اور دوسری طرف اللہ دا حبیب پیغمبر اللہ دا پیارا اور محبوب پیغمبر اللہ دا جلال دا لاڈلا پیغمبر اے چمڑے دے اوپر لیٹے آئے جنہی پشت مبارک تے چمڑے دے نشان پہ گئے اور اس پیغمبر دی جمع پونجی اس پیغمبر دی کل دولت اے میری نگاہاں دے سامنے اے اللہ دے نبی جی عمر روے نہ تے کی کرے اللہ اکبر کبیرہ حضرات عمر ابن خطاب عمر دے نام دا نامہ کفر تے بھاریے عمر نو جان سو جان دی خلقت ساری ہے
عمر جان سجان دی خلقت ساری ہے کمی آپ جسے آبن اپنی اوقاتاں عمر عمر ہے عمر دیا کیا باتاں وہ ابن خطابی جو بولن لئی لب کھول دائے بنویندہ قرآن عمر جو بول دائے ابن خطابی جو بولن لئی لب کھول دائے بنویندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیا کیا باتاں اللہ اکبر کبیرہ اے دشمن دی بلاؤں کیا عمر کو اے دشمن دی بلاؤں کیا عمر کو تو کی بلائے اول کی زمین چھوڑ دے ورنہ تو کی بلائے اول کی زمین چھوڑ دے ورنہ اے دشمن دی بلاؤں کیا عمر کو اے دشمن دی بلاؤں کیا عمر کو عمر ابن خطاب رضی او میرے پیارے عمر تو کیوں رو رہے ہیں اللہ جی اللہ دے نبی جی میں اس وجہ تو رو رہے ہیں دسو میرا رونا بند ہے کہ نہیں سرکار مدینہ کائنات دے امام مسکرائے کہ مسکرا کے کی فرماندے نے عمر اے بھی کوئی رون والی گل ہے عمر اے بھی کوئی رون والی بات ہے اوے عمر کیا تو اس گل تے راضی نہیں اے دنیا دیاں عارضی نعمت اللہ نے انہوں نے دے دیتیاں نے اور جنت دیاں ابدی اور ہمیشہ رہن والیاں نعمت اللہ نے ساڑھے نام الاٹ کر دیتیاں سانو دے دیتی ہیں اللہ اکبر اللہ تو جب دیکھ لو اسے واسطے اس پیغمبر نے فرمایا کن فی الدنیا کا انک غریب او عابر السبیل وہ لوگوں دنیا میں اس طرح زندگی گزارو جس طرح کوئی اجنبی گزار دائے یا کوئی مسافر گزار دائے اللہ اکبر کبیرہ کس طرح گزار گئے گزارن والے کس طرح گزار گئے ذرا قرآن دیکھ کے آج سنو ایک اور چھوٹا لیا واقعہ سنو اپنی بات کو ختم کرا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے جڑے واقعہ کربلا دے اندر کلے ہی بچے سن اکلوتے کی نام سی پڑھا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ امام زین العابدین رحمت اللہ علیہ انہاں دا نام پتہ کی سی اصل نام انہاں دا علی ابن حسین ابن علی لیکن لوگاں نے انہاں دی عبادت نو ویکھ کے اللہ ذوالجلال دے نال تعلق نو ویکھ کے انہاں دا نام زین العابدین رکھ دیتا عبادت کرنے والے دی زینت اللہ اکبر دیکھ لو نا اج کڈے افسوس دی بات ہے کوئی صحابہ دا نام لیندا ہے لیکن عملی طور تے انہاں ہی صحابہ دے الٹ اور کوئی آل رسول دا نام لے کے اتنا شور مچایا ساڈے نالوں زیادہ تے کوئی محبت کرنے والا ہی نہیں پورا سال مسجداں دے اندر وڑدے ہی نہیں مسجداں بنائیاں نے فارمیلٹی دے طور تے امام باڑے بنائے امام بارگاہ بنائی ہے او دے اندر ہی جاندے نے نماز ہی نہیں پڑھ دے اللہ اکبر اور ادھر کی ہے ہر کوئی جانے کربل اندر جو نال امام دے بیتی سجدے وچ سر کٹایا پر قضا نماز نہ کیتی وہ جناب حسین اور ادھر امام زین العابدین رحمت اللہ علیہ توجہ کرنا نماز پڑھ رہے ہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین نماز ادا کر رہے ہیں نماز دی حالت
اندر چھت نو اگ لگ جاندی ہے لوگاں نو پتہ لگیا ارد گرد لوگ جمع ہو گئے محلے دے لوگ جمع ہو گئے لوگاں نے برتن پکڑے پانی بھرے تے جناب اگ نو بجھانا شروع کر دیتا اگ نو بجھانا شروع کر دیتا تے امام صاحب نماز ہی پڑھی جا رہے ہیں جس وقت سلام پھیرے دیکھیا کہ لوگ اتنی بڑی تعداد دے اندر جمع نے اللہ اکبر انہاں دے کولو سوال کر دیتا ہو اللہ دے بندے ہو تسی کی لین واسطے آئے ہو کیوں جمع ہو گئے ہو کی گل بن گئی دنیا حیران ہو گئی اے امام صاحب چھت نو اگ لگ گئی اسی بجھان واسطے آئے تانوں پتہ ہی کوئی نہیں اللہ اکبر تے امام صاحب نے جڑا جواب دیتا ہے کتنا پیارا جواب آپ فرماندے نے لوگو تانوں اگاں دی فکر لگی سی تے میں اگلے جہان دی اگ بجھا رہا سی تانوں اینا اگاں دی فکر لگی میں اگلے جہان دی اگ بجھا رہا سی اوے اسی کدوں بجھاواں گے اگلے جہان دی اگ سانوں کدوں فکراں لگن گیاں اللہ اکبر امام زین العابدین رحمت اللہ ذو جلال دے کول کتنے اللہ دے دوست اور کتنے اللہ ذو جلال دے کولوں ڈرن والے جس وقت امام صاحب دی وفات ہو گئی ہے نا جس وقت امام صاحب دی وفات ہو گئی ہے کہ امام صاحب نو غسل دین لگے نے لوگ امام صاحب نو آل رسول نو اللہ اکبر تائیں تے میں کرنا چاہ رہا ہے آل رسول تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا ایک باری کنجوسی نہ کرو اچھی کا وہ سبحان اللہ تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے ہمیشہ ہمیشہ زندہ باد اللہ اکبر اللہ لا الہ الا هو الحی القیوم مالک کائنات دی ذات حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر امام زین العابدین رحمت اللہ علیہ جس وقت وفات پا گئے دنیا تو چلے گئے تے اللہ کو دعا کرو اللہ پاک سارے دی اخیر بہتر کرے اے دیکھ لو نا قاری عبد المتین اصغر صاحب رحمت اللہ علیہ دے دنیا دی چرچے ہو ایک منٹ دے وچ اللہ نے شہرت کر دیتی مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ہر بندہ ہی دعا کرے جنہوں لاہور پورا نہیں سی جاندا او دی اخیر اللہ نے اتنی بہتر کیتی ہے کہ پورا جہان ہی دے واسطے دعا کر رہے اللہ کو دعا کرو اللہ اخیر چنگی کر دے انما الاعمال بالخواتیم وہ لوگوں جنہا خاتمہ بہتر ہو گیا
بس وہ سارا کچھ ہی بہتر ہو گیا. ذرا توجہ کرنا میری بات کے اوپر. ساری دنیا نے چلے جانا ہے. مٹے نامیوں کے نشان کیسے کیسے, مکی ہو گئے لا مکان کیسے کیسے, زمین کھا گئی آسماں کیسے کیسے. جگہ دل لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. امام صاحب دے نا اینا موڈیاں دے اوپر تے کمر دے اوپر بوریاں چکن دے وزن چکن دے نشان بڑے سن. لوگ بڑے حیران ہوئے کہ کدی انہوں ویکھیا تے نہیں اس طرح سامان چک دے ہیں, لیکن یہ نشان کیویں بن گئے نے. آخر لوگوں نے دفنا دیتا. یہ تے انہاں دے دفنان تو بعد دنیا نو پتہ لگیا کہ رات دیاں تاریکیاں دے اندر اپنے موڈیاں تے بوریاں چک کے امام زین العابدین غریب لوگاں دی جا کے خدمت کریا کرتے سن. غریباں دی خدمت کریا کرتے سن امام زین العابدین. ہوتے لوگ جدوں سفید پوشی کوئی ایک غریب بولے یار پتہ نہیں اللہ پاک نے واہ پرم رکھیا سی سفید پوشی دا, کوئی اللہ دا بندہ ہوندا سی منہ لپیٹے ہوندا سی, پتہ نہیں ہے کون سی. اس دن تو بعد وہ نہیں آیا. وہ جدوں وہ بولیا پھر دوجا بول پیا یار میرے نال بھی تعاون کرنے والا اس دن تو بعد نہیں آیا. پھر تیجا بول پیا, پھر چوتھا بول پیا. پھر دنیا نو پتہ لگیا کہ انہاں غریباں دے نال تعاون کرنے والا کوئی اور نہیں سی. ہوتے آلے رسول اور جگر گوشہ بطول دا بیٹا جناب امام زین العابدین سن. اللہ ساڈے تے شاہ صاحب دی شاہ جی دی ساری زندگی منگن تے لنگ جاندی ہے, اور ساڈی حالت دیکھ لو ہے. امام صاحب رحمت اللہ علیہ رات دی تاریکی دے اندر کیوں کدے واسطے کہ جس پروردگار دی خاطر, جس مالک نو دکھان دی خاطر میں یہ کر رہے ہیں نا, جس رب العالمین دی خاطر میں انہیں کی کر رہے ہیں, وہ مالک جویں دن دے چانن دے اندر دیکھدا ہے اوویں رات دے اندھیرے دے اندر دیکھدا ہے. انہوں پتہ ہے کہ میرا بندہ کی کر رہا ہے. ساڑھے مسیطاں جو علماء خطیب حضرات امام مسجدہ دے چندے شندے مانگ دے اسی طرح سسٹم چل دے پنڈا تھاواں تے ماشاءاللہ جزاک اللہ. کوئی بندہ 20 روپے لے کے آ رہا ہے, کوئی 50 روپے لے کے آ رہا ہے, کوئی 100 روپے. تے پھر سانوں پتہ کی مصیبت وچ اسی پے جاندے ہاں کہ کوئی بندہ 20 روپے لے آوے صحیح, جنی دیر تک 5-7 پشتاں ہوندیاں جنت دے اندر نہیں نہ پہنچا کے آواں گے, انہی دیر تک وہ راضی نہیں ہون لگیا. تے جے کوئی ایک ادھا وچوں شارٹ ہو گیا تے آگے کہنا مولوی جی کی گل ہے اج کل کوئی ناراض لگدے, ناراض لگے. تو ساری حالت تے میرے 20 روپے دے کے اسی کہنے پتہ نہیں اسی سارا کچھ مل خرید لیا. اور ادھر دیکھ لو جیڑا مالک دن دے اجالے دے اندر دیکھدا ہے اور رات دیاں تاریکیاں دے اندر بھی دیکھدا ہے. اللہ اکبر. کر لے توبہ یار جا نہیں مر بندیا, پڑھ لے استغفار جا نہیں مر بندیا, کر لے توبہ یار جا نہیں مر بندیا, پڑھ لے استغفار جا نہیں مر بندیا. دنیا دے وچ ایویں نہ تو گھم چلیا, بھول گیا اے رب نے تینوں کیوں گھلیا, بھول گیا اے تو رب نے تینوں کیوں گھلیا. نیکیاں کر لے چار جانی مر بندیا, پڑھ لے استغفار جانی مر بندیا. تو کی شیویں خان سکندر چھٹ گئے نے, تو کی شیویں خان سکندر ہٹ گئے نے, کچھ بھی لے نہیں گئے ہوئے سب کچھ چھٹ گئے نے, کچھ بھی لے نہیں گئے ہوئے سب کچھ چھٹ گئے نے. نام موت نو منو سار ہوئے جانی مر بندیا, کر لے استغفار جا نہیں مر بندیا. اسرائیل نے دولت تیری لینی نہیں,
دور دے اندر سانو اپنے نال پکی دوستی کرنے دی توفیق عطا فرمائے. انشاءاللہ باقی تفصیلی گلاں 18 تاریخ نو 99 چھوڑ گیا.